بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہم انی اسألک۔ بسمک یا اللہ، بلند صلوات۔ دعا ہے تساں صاحبان دا، صف اعلیٰ تے ٹر آیا، مولا قبول فرمائے۔ چونکہ بزرگ تشریف فرما نیں، زیادہ دیر انہاں نوں بٹھانا اچھی گل نہیں۔ چند منٹ وچ نوکری مکمل کرنا چاہندا۔ کوئی توضیح نہیں، کوئی تفصیل نہیں۔ کوفے توں 40 میل دے پندھ اک بستی ہے جس دا نام ہے رائے، اور اس رائے دا کربلا توں سفر بھی 40 میل ہے۔ کربلا اور کوفے دا سفر بھی 40 میل ہے، یعنی جغرافیائی لحاظ دے نال کوفہ، کربلا اور رائے اک تکون دی شکل بندی۔ رائے دا اک سردار ہے جس دا نام ہے اکثم، الف، کاف، سین تے میم۔ سرکار دا کلمہ گو ہے، محمد و اہل بیت محمد دی محبت رکھن والا۔ اکثم نوں اللہ نے چاچا سائیں دو پتر عطا کیتے۔ وڈے پتر دا نام اس یحییٰ بن اکثم رکھیا، چھوٹے بچڑے دا نام اس نمیر بن اکثم رکھیا۔ دوسری خلافت دے دور وچ اکثم جہان فانی توں رخصت ہو گیا۔ انہاں دوواں بھراواں دی شادی ہو گئی۔ تیسری خلافت دے دور وچ اللہ نے دوواں نوں صاحب اولاد کیتا۔ وڈے بھرا نوں اللہ نے دھی عطا کیتی، چھوٹے نوں اللہ نے پتر عطا کیتا۔ یحییٰ نے اپنی دھی دا نام ناصرہ رکھیا، نمیر نے اپنے پتر دا نام حسین رکھیا۔ بالکل میں مضمون دے قریب آ گیا، ساری توضیح میں چھوڑ دتی۔ پیو دے ٹر جاون توں بعد دوواں بھراواں نے تجارت دا پیشہ اختیار کیتا۔ یحییٰ بن اکثم دی تجارت یمن تک پھیل گئی، نمیر بن اکثم دی تجارت کوفے تک محدود رہ گئی۔ یحییٰ رحم دل انسان آہی، نیک طینت آہی، امانت دار آہی، دیانت دار آہی، کیوں جو ایہدے دل وچ علی دی محبت وسدی ہے۔ پتہ لگا۔ حیدری۔ پتہ لگا جیہڑا علی دا موالی ہووے، امانت دار بھی ہوندا ہے۔ بولی کرو اس وجہ گلاں تے۔ جیہڑا علی دا ملنگ ہووے، نوکر ہووے، رحم دل بھی ہوندا ہے، اچھی طینت رکھن والا ہوندا ہے، خوش اخلاق ہوندا ہے۔ دوسری جانب نمیر بن اکثم دی تجارت کوفے تک محدود رہ گئی۔ اس دی وجہ ایہہ ہے جو آل محمد دا بغض دل وچ رکھدے۔ تیسری خلافت دے بعد چاچا سائیں کائنات دے امیر اپنے منبر تے جلوہ فگن ہوئے۔ اک صحابی نے سلمان دا مونڈھا ہلایا، سلمان میرے نال آ، علی نوں مبارک دیویے جو علی نوں تخت مل گیا۔ سلمان دے جسم دا سارا خون سمٹ کے اکھیں چ آ گیا، اکھیں یاقوت وانگوں سرخ ہو گئیاں۔ جاہ و جلالت وچ فرمایا، توں جھلا ہو گئے ہیں، توں صاحب ادراک جو نہیں، تیری معرفت جو نہیں۔ اج منبر کوں مبارک ڈیوی جو اس منبر نوں علی جیسا نشین مل گیا۔ آباد رہو، سلامت رہو، جتنے بولے ہو میرے واسطے کافی ہو، خدا میرا ہو گیا۔ اکا جملہ۔ حسینیت! یزیدیت! یزیدیت! بچی لارے! نیر ککڑے! اکلے میں نعرے! زیادہ میں پڑھ چکا، تھوڑا میں پڑھنا ہے، چونکہ بابا سائیں کوں ٹائم میں دیونا ہے۔ طبیعت تھوڑی جڑ گئی۔ علی کوں مبارک نہ ڈیئے جو علی کوں تخت ملا ہے، بلکہ منبر کوں مبارک ڈیئے جو منبر کوں علی جیسا نشین مل گیا۔ سرکار دا دور حکومت ہے سائیں، امام دے دور حکومت وچ کجھ خوش نصیب لوگ ہن جیہڑے ہر نماز امام دے پچھوں پڑھدے ہن۔ کجھ او بندے ہن جیہڑے نماز جمعہ امام دے پچھوں ادا کردے ہن۔ سفر دی وجہ توں، تجارت دی وجہ توں کجھ او مصروف لوگ ہن جیہڑے دو جمعے چھوڑ کے تیسرا جمعہ امام دے پچھوں پڑھدے ہن۔ کتاب دا نام ہے مالیہ سبطین اور دوسرا حوالہ کہ قبلہ مخدوم جعفر الزمان اپنی کتاب وچ لکھا ہے۔ اے یحییٰ بن اکثم دو جمعے چھوڑ کے تیسرا جمعہ امام دے پچھوں پڑھدا۔ امام دے پچھوں نماز جمعہ ادا کیتی۔ دنیا نوں خلق سکھاون والا امام، امیر المومنین، باب العلوم، تاج اوصیاء، ثابت قدم، جامع القرآن، حلال مشکلات، دافع البلا، ذاکر اکبر، رہبر اعظم، ساقی کوثر، شیر خدا، کونوا مع الصادقین، قادر تیغ، لائق منبر، مانی قرآن، عین اللہ، حسن اللہ، لسان اللہ، نفس اللہ، جنب اللہ، ولی اللہ، حجت اللہ، قدرت اللہ۔ جیہڑا علی نوں من لے او رحمت اللہ، جیہڑا علی دا انکار کرے او لعنت اللہ۔ آباد رہو، سلامت رہو۔ سرکار شجرۃ الوداع تائیں، قبلہ مخدوم جعفر الزمان اس نوں بیری دا درخت لکھے اور صاحب مالیہ سبطین اس نوں شجرۃ الوداع لکھے۔ کوفے دے باہروں تھوڑے جیہے فاصلے تے امام الوداع کرن آئے، ٹرن لگا ہے، ہتھ جوڑ کے اپیل کیتی سو، مولا کجھ منگنا چاہندا۔ سخی فرمایا، منگ، میں ساقی الاوصیاء ہاں، میں آن کعبہ ہاں، میں جان کعبہ ہاں، میں شان کعبہ ہاں، میں نگہبان کعبہ ہاں، میں مولود کعبہ ہاں، میں باعث بقائے وجود کعبہ ہاں، میں علی تے کعبے دا بھی کعبہ ہاں۔ تہاڈی تھکاوٹ توں صدقے۔ حیدری۔ دولت دیواں، زر دیواں، کسے علاقے دی حکومت دیواں، تخت دیواں، تاج دیواں؟ قدماں تے بوسہ دتا سو، کائنات دا امیر ہو، نہ تخت دی لوڑ ہے، نہ دولت دی لوڑ ہے۔ میرا سب توں وڈا تخت ہے جو میں تہاڈا غلام ہاں، میں تہاڈا نوکر ہاں، تہاڈا گداگر ہاں۔ اج ایسی شے منگنا چاہندا جیہڑی اج تائیں تہاڈے کولوں کسے منگی نہ ہووے۔ جملہ سمجھنے والے حسین سیالکوٹ دے باذوق حضرات میرے سامنے تشریف فرماؤ۔ تہاڈے بھی ذہن وچ سوال آیا ہوسی جو دولت نہیں منگدا، وت جنت منگی ہوسی؟ نہیں۔ امام دے قدماں تے بوسہ ڈے کے آہندا، نہ دولت منگدا نہ جنت منگدا، منگدا ایہو کجھ ہاں، میرے ٹر جاون دے بعد، جملے دا وزن کرے، میرے، اچھے ذاکر تساں سنے نے، میرے جملے دا بھی وزن کرے، میرے ٹر جاون دے بعد مولا، میرے ٹر جاون دے بعد میری نسل وچ تہاڈی محبت ختم نہ ہووے۔ کوئی بندہ ہے سنن والا بیٹھا؟ آباد ہو، سلامت ہو۔ حیدری۔ مولا میں چاہندا میرے ٹر جاون دے بعد دو بھی ہوون سنن والے تے لکھاں دے برابر ہوندے نے۔ لکھاں ہزاراں دا مجمع ہووے تے چپ دا شہنشاہ ہووے تے فائدہ کوئی نہیں۔ جیہڑے بیٹھے ہو میرے واسطے کافی ہو۔ بے آ ویسن تھکاوٹ دور کر کے۔ میری نسل وچ تہاڈی محبت ختم نہ ہووے۔ اس قدم چمے ہن، میرے امام نے پیشانی تے بوسہ دتا ہے۔ دستار تے بوسہ دے کے فرمیندے نے، یحییٰ، سوال بڑا سوہنا کیتا ای۔ میں علی دا دل چاہندا ہے جتنا سوہنا سوال کیتا ای، اتنا سوہنا انعام عطا کراں۔ اور یحییٰ سر چا، میں صرف سخی نہیں، میں کریم ابن کریم ہاں۔ یاد رکھو، سخی اوہ ہوندا ہے جیہڑا سائل نوں سوال دے مطابق عطا کرے۔ کریم اوہ ہوندا ہے جیہڑا سائل نوں سوال توں ودھ کے عطا کرے۔ چونکہ میں کریم ابن کریم ہاں، توں میرے کول اک شے منگی ہے، میں علی تینوں دو دیونیاں۔ مولا کیہڑی کیہڑی؟ مسکرا کے فرمیندے، دنیا تے وی اجر دیساں، آخرت وچ وی اجر دیساں۔ مولا اجر ہے کیہڑا؟ پیشانی تے بوسہ دے کے فرمیندے نے، یحییٰ میرا وعدہ ہو گیا، توں آکھے جو میری نسل وچوں تہاڈی محبت ختم نہ ہووے، میں علی وعدہ کرینداں، صرف محبت اک سائیڈ تے رہ گئی، قیامت تک میری کہانی دے نال یحییٰ تیری کہانی دا تذکرہ ہوسی۔ سیالکوٹ والے، جملہ تساں توجہ کر کے سنیا نہیں۔ قیامت تک میری کہانی دے نال یحییٰ تیری کہانی دا تذکرہ ہوسی، جیہڑا اج ہو رہیا۔ آخرت تے جیہڑا اجر پیا عطا کردا، مولا کیہڑا ہے؟ سخی فرمیندے نے، سر چا، ایہہ مقام ہر کسے نوں نصیب نہیں جیہڑا تینوں پیا عطا کردا۔ مولا ہے کیہڑا؟ سخی مسکرا کے فرمیندے نے، میرا وعدہ ہو گیا، جنت وچ توں میں علی دا ہمسایہ ہوسیں۔ سلامت ہو۔ بسم اللہ۔ آئے بیٹھے ہو؟ بسم اللہ۔ یا لو جی، قبلہ صاحب دے تشریف فرما ہن، شاہ جی، چاچا سائیں، تے میرا بھرا بھی آ گیا۔ ہن ہور میں جلدی کر رہا، مضمون میں سارا چھوڑ دتا ہے، اک جملہ مصائب۔ ستویں قدم تے گیا چاچا سائیں، سخی سڈ ماری، یحییٰ۔ جی مولا۔ کجھ توں منگا ہے، کجھ میں علی تیرے کول منگنا چاہندا۔ مولا، میری جان دے مالک تساں ہو، میرے دین دے مالک تساں ہو، میرے ایمان دے مالک تساں ہو۔ منگو میں کیا دیواں؟ سخی فرمایا، جدوں توں سفر دی تیاری کرنا ہے کوفے دے پاسے، تیرے گھر وچ تیری اک بیٹی ہے جس دا نام ہے ناصرہ، جیہڑی چڑھن والے چن وچ پوریاں 7 سالاں دی ہو رہی۔ تیرے دامن دا کپڑا ہلا کے تینوں آہندی ہے، بابا، اک واری توں اس ویہڑے چ لے چل، جس ویہڑے چ اللہ نے قرآن نازل کیتا۔ قدماں تے بوسہ دے کے فرمایا، مولا، میں تہانوں ایہہ نہیں دسیا جو میں صاحب اولاد ہاں۔ مولا، میں ایہہ بھی نہیں دسیا جو اللہ مینوں دھی عطا کیتی ہوئی۔ مولا، میں ایہہ بھی نہیں دسیا جو اس دی عمر 7 سال ہے۔ مولا، میں ایہہ بھی نہیں فرمایا جداں میں سفر دی تیاری کردا تے مینوں آہندی ہے، مینوں کائنات دے امیر دی زیارت کن گھن کر۔ پر مولا، تساں کیویں جاندے ہو؟ سخی فرمایا، جو ہو گیا ہے، جو ہو رہیا ہے، جو ہونا، ہر شے میں علی دے سامنے۔ میرے نال وعدہ کر، اگلے سفر تے نال گھن آسیں۔ مولا، وعدہ ہو گیا۔ 3 ڈینہہ دے سفر دے بعد واپس ولے۔ دھی دروازے تے کھڑ کے انتظار پئی کریندی ہے جو مینوں علی دے زائر دی زیارت دا شرف حاصل ہونا ہے۔ حجرہ عبادت وچ تشریف لے آئی۔ بابا، سوال کرنا چاہندی ہاں، کدائیں میری زندگی وچ ڈینہہ آسی میں کائنات دے امیر دی زیارت دا شرف حاصل کریساں؟ سخی فرمایا، تیری دعا قبول ہو گئی، اگلے سفر تے امام دے حکم دے مطابق توں میرے نال جا رہی۔ مضمون میں چھوڑ دتا ہے۔ 21 دیہاڑے سیداں دی کنیز نے اوکھے گزارے۔ 21 دیہاڑیاں دے بعد سفر دی تیاری ہوئی۔ دھی نوں نال لے کے یحییٰ کوفے دے باہروں، اگے شجرۃ الوداع تے کلے کائنات دے امیر استقبال کرنا۔ صاحب تحریر فرمیندے نے، اج کائنات دے امیر کلے نہیں، حسن بھی نال ہن، حسین بھی نال ہن۔ پیو تے دھی دا استقبال کیتا نے۔ امام دی آواز آندی، حسین بچڑا جلدی کرو، بھین ناصرہ کوں نال لے جاؤ، کیوں جو 3 ڈینہہ ہوئے نے زہرا دیاں جائیاں ایندا انتظار پیاں کریندیاں۔ آفرین، مرحبا، جیہڑے مکانی بن کے آئے ہو۔ اک روایت ہے 3 ڈینہہ مہمان رہی، بئی روایت ہے جو 7 دیہاڑے مہمان رہی۔ 7 دیہاڑیاں دے بعد ٹرن the ارادہ کیتا۔ سو اتھے اک جملہ مینوں قبلہ خادم حسین ٹھٹھی دا یاد آ گیا۔ درجات بلند ہوون، عظیم ذاکر ہن۔ جداں میری سائیں دی دہلیز تے آئی ہے نا، تے چاچے سائیں دہلیز تے قدم نہیں سو رکھیا، پیشانی رکھی سو۔ جناب فضہ پچھے، ناصرہ، قدم رکھ کے داخل کیوں نہیں ہوئی؟ پیشانی رکھ کے داخل ہوئی اے۔ دیکھ کے آواز دئی، کہندی اے، وڈی اماں، میں نہیں جاندی تساں کون ہو، لیکن اتنا جاندی ہاں، ایہہ او ویہڑا اے جس دروازے تے ملائکہ رکدے نیں۔ اس ویہڑے چ او پردہ دار رہندے نیں جنہاں دی طبیعت دا نام اللہ دی شریعت ہے۔ جملے دا وزن کرے۔ اس ویہڑے چ او بیبیاں رہندیاں نیں جنہاں دی چار دیواری دا نام مائع تطہیر ہے۔ اس ویہڑے چ او پردہ دار رہندے نیں جنہاں دی پیراں دی نعلین دا نام شرم و حیا ہے۔ اس واسطے میں اپنی پیشانی رکھ کے داخل ہوئی ہاں۔ 7 دیہاڑے مہمان رہی، 7 دیہاڑیاں دے بعد ٹرن the ارادہ کیتا۔ دروازے تے آ کے میری سئیں نے الوداع کیتا۔ ناصرہ نے بلا تشبیہ ایویں دوویں ہتھ چائے، اپنی پیشانی تے رکھے۔ سئیں میرا آخری سلام۔ زہرا دی ناصرہ دے ہتھ ڈٹھے، میری سئیں دی ڈاہ نکل گئی۔ پیو دی شاہی وچ میری سئیں دی اکھیں نین ساون دے پرنالے بن گئے۔ اچا وین کر کے آہندی، دھی علی دی، میرے سلام وچ کوئی غلطی ہے؟ نہیں، سلام توں بڑا سوہنا کیتا ہے، میں کسے ویلے نوں یاد کر کے روندی۔ بی بی کیوں رونے ہو؟ آواز ہوندا، راز دی گل ہے، بعد وچ ہوسی۔ سئیں دا سلام کر کے ٹری اے۔ شجرۃ الوداع تے میرے امام نے الوداع کیتا ہے۔ ایویں بلا تشبیہ ہتھ چائے پیشانی تے رکھ کے آہندی، امام میرا آخری سلام۔ جداں کائنات دے امیر نے ناصرہ دے ہتھ ڈٹھے تے سید دی ڈاہ نکلی ہے، باندا باندا علی مٹیاں تے بہہ گئے۔ ہکل مار کے آہندی ہے، تہاڈی دھی رنی ہے، تسیں رنے ہو۔ ساقی الاوصیاء، منت لاؤ، مینوں دسو رنے کیوں ہو؟ کائنات دے امیر دی آواز ہوندی ہے، اس واسطے روندا جو اک دیہاڑے میری محبت وچ انہاں ہتھاں نے تازیانے جھلے۔ اک ہنج آ گئی، اک ہور آ ونجے، میں بزرگاں کول ممبر دیواں۔ میری محبت وچ اک دیہاڑے انہاں ہتھاں نے تازیانے جھلے۔ مولا ہر کسے نوں عطا کردے ہو، میں وی کجھ منگنا چاہندی ہاں۔ ناصرہ منگ، کیا منگنا چاہندی؟ مولا میں چاہندی ہاں جو زندگی وچ اک واری تساں میرے مہمان بنو۔ امام فرمایا، میری زندگی دا وقت تھوڑا رہ گیا ہے، اسلام دے بہت سارے کم ہن جیہڑے میں سر انجام دیونے۔ چونکہ توں سوال کیتا ہے، میں تاں نہیں آ سکدا، ساڈا پہلا بھی محمد ہے، ساڈا درمیانی بھی محمد ہے، ساڈا آخری بھی محمد ہے۔ میں سارے دے سارے محمد ہاں۔ میں تاں نہیں آ سکدا، البتہ تیرے نال میرا وعدہ ہو گیا، میرا اک پوترا تیرا مہمان ضرور بنسی۔ آفرین، مرحبا۔ پوترے دا نام ہے، دیکھ کے نہیں سردار، تاریخ کیا ہوسی جو میں انتظام کر چھوڑاں۔ امام دی آواز ہوندی ہے، تاریخ نہ دسدا تے کوئی اک نشانی دیندا۔ میرے امام نے اپنا سجا ہتھ سجی جیب وچ پائے، اک سفید رنگ دا رومال باہر کڈھے۔ جملہ ذہن چ آ گیا، مکان اتھے مکمل ہے۔ امام رو کے فرمیندن، جیہڑے چن اچ اس رومال دا رنگ گلابی تھی ونجے، سمجھیں اسے چن دی 11 کوں میرا پوترا تیرا مہمان بنسی۔ بسم اللہ کراں۔ چاچے دے پتر دے نال شادی تھی گئی، حصین بن نمیر دے نال ناصرہ دا عقد ہو گیا۔ مکدی میری پڑھائی، بالکل وین دے قریب ہاں۔ تاریخ آہدی ہے، کائنات دے امیر دے ٹر جاون دے بعد حسن مولا نوں زہر ملی۔ 60 ہجری، 28 رجب، حسین وطن چھوڑیا۔ کربلا دا غریب 2 محرم نوں کربلا پہنچیا۔ 3 محرم چڑھ پئی، کدائیوں 10,000 دا دستہ، کدائیوں 15,000 دا دستہ۔ 4 محرم دا ڈینہہ چڑھیا۔ ایہہ حصین بن نمیر جنگ دے ساز و سامان نال لبریز ہو کے ویہڑے چ آئے۔ ناصرہ سوال کیتا، کتھے پیا ویندا ایں؟ دیکھ کے آواز دے کے آہندا، میں کربلا پیا ویندا، ساڈے بادشاہ دی اک باغی نال جنگ ہے۔ پریشان نہ ہوویں، اس باغی دے نال کوئی زیادہ فوج نہیں، چند بچے، چند نوجوان ہن تے چند ضعیف ہن۔ ماتم کر کے آہندی ہے، وت باغی تے نہ آکھ، وت انج آکھ کسے مظلوم کوں مارن پیا ویندا۔ پر میرا تعلق تیری جنگ نال نہیں، تیرے کم نال نہیں، میں اس واسطے روکیندی پئی ہاں۔ تینوں پتہ ہے نا، اسے چن دی 11 کوں، چونکہ میرے سردار فرمایا، جس چن وچ رومال دا رنگ سرخ تھی ونجے، گلابی تھی ونجے، اسے چن دی 11 کوں مغرب توں پہلے پہلے میرا پوترا تیرا مہمان بنسی۔ اسے چن وچ اس رومال دا رنگ گلابی پیا تھیندا ہے۔ اسے دی 11 کوں میرے سردار میرے ویہڑے چ مہمان بننا ہے۔ منت کریندی ہاں، انتظام تے میں سارے کیتے ہوئے، میرا باپ مینوں سب کجھ دے گئے، لیکن مرداں دا استقبال مرد کریندے سوہنے لگدے۔ ڈاہویں تائیں جتھے دل آہندے رہویں، 11 محرم دا ڈینہہ چڑھے تے ویہڑے آ ونجے۔ ظالم ہکل مار کے آہندا، پریشان نہ ہو، ڈاہویں دی دیگر کوں ساری جنگ مک ویسی، او باغی ماریا ویسی، اساں 11 محرم کوں اپنے اپنے گھر ول آسوں۔ مکدی میری پڑھائی، ستویں دا سکینہ دا پانی بند ہو گیا۔ ڈاہویں دی رات آ گئی۔ ساری رات میرا امام روندا رہیا۔ بھین بھرا دے گل تے بوسے دتے، بھرا بھین دے سر تے بوسے دتے۔ فجر ویلے اکبر آخری اذان دتی۔ سید رو رو کے آہدا رہیا، بابا تیریاں تریوے پیاں سننیاں نیں، میریاں اذاناں سنن والی مدینے رہ گئی۔ امام دی آواز ہوندی، اکبر نہ آپ رو نہ مینوں روا، میرے حصے دیاں بھیناں اتھے سنسن، تیرے ونڈے دی بھین مدینے دیاں گلیاں چ تیری اذان سنسی۔ ڈینہہ چڑھ پیا، باغ عصمت وچ لوٹی پے گئی۔ غربت آل محمد دی قسم ہے، چند لمحیاں دی جنگ دے بعد گھوڑیاں دیاں زیناں زمین دیاں زینتاں بن گئیاں، نکلیاں ہوئیاں تلواراں نیاماں چ پے گئیاں، تیر کمان زمین تے آ گئے۔ 9 لکھ قوم اشقیا نے ٹھنڈے شربت دے جام پیتے تے مٹیاں تے بیٹھیاں نیں جنت دے مالکاں دیاں دھیاں۔ کئی آہدی اماں وو، میرے سارے مارے گئے۔ کئی بی بی آہندی ہے، پھپھی وو، میرے پیکے وی مارے گئے، میرے ساہورے وی مارے گئے۔ سیالکوٹ آلیو، تہاڈی طہارت دی قسم، اک بی بی جاں جلدی دے نال ملکہ زنجبار دے گل چ باہیں پائیاں، ہکل مار کے آواز دے کے آہندی، اماں توں تے جاندی ایں، میں علی دی او دھی آں جیہڑی بابے دا سلام ماں دی کن دا اوہلا گھن کے کریندی آئی۔ اماں میرے سر تے چادر کوئی نہیں، خیمے جل گئے نیں، میرے بھرا دے بال نکھڑ گئے نیں، مینوں ڈسا میں کن ونجنا اے۔ فضہ دا جواب نہ آیا، پاسے توں بڈھی ہوئی کوک آئی، اماں میں سجاد جو پیادہ، سڑی ہوئی چوب چا کے الحافظ والحفیظ دی ہکل دے۔ او لودھراں دے علاقے دے نرم دل شیعو، میری سین سڑی ہوئی چوب چائی اے، چاچا سائیں ہکل مار کے آہندے نیں، الحافظ والحفیظ۔ کہیں پاسے آواز آئی ہے، جی چاچا، کدائیں آواز آئی ہے، جی ماما، کدائیں آواز آئی ہے، جی ماشکی۔ بچے جو غازی دی آواز تے ہل کے آئن، پتہ لگا جو زینب وین پئی کریندی ہے، غازی ول آیا ہے۔ غازی دی آواز سن کے واپس ولے نیں، اگے ویکھن تے عالیہ زینب کھلوتی، ہکل مار کے آہندے نیں، اساں تے عباس دی آواز تے ولے آئے آں۔ بی بی the آواز ہونی ہے، بالا تساں سنا جو کوئی نہیں، غازی دی آواز، بابے علی دی آواز، میں زینب دی آواز۔ واہ واہ، واہ واہ، انج نہیں، اک منظر بلند کرو۔ پورے علاقے نوں پتہ لگے شیعاں دا قضیہ ہو گیا جو مومن کوکاں مار کے ودے روندے نیں۔ بی بی پہلا غربت دا ہوکا دتا ہے، مدینے دے پاسے دید بھوائی، ہکل مار کے آہندے، نانا ویکھ دین اوکھا پیا بچدا ای۔ او شیعو، دوسرا ہوکا دتا ہے، بی بی ہکل مار کے آہندے، بابا علی دی اج پہرے پیڑیندی آئی۔ چاچا سائیں تہاڈی عظمت دی قسم ہے، تیسرا ہوکا دتا ہے، میری سین مدینے توں نہیں ڈٹھا، نجف توں نہیں ڈٹھا۔ ہن بی بی ادوں ڈٹھا جدوں غازی دی میت آئی، ہکل مار کے آہندے، غازی ول آ، بھین تھک پئی آئی۔ واہ واہ، سوہنی مکار۔ بسم اللہ کراں، اک منظر ہو گئی، اک منظر ہور بیان کرنا چاہنا، ممبر قبلہ دے حوالے کراں۔ غربت علی دی قسم ہے، دو سر ایسے نیں جیہڑے ڈاہویں دے ڈینہہ کوں جدا ہوئے نیں۔ اک سر ہے مظلوم حسین دا، ویکھنا میرے پاسے، دوسرا سر ہے اس سردار دا جیہدے بارے زیارت نائی اچ میرا بہرواں مولا پیا فرمیندا، میرا سلام ہووے او بنرے تے، جیندا سر کہیں تلوار نال نہیں، کہیں نیزے نال نہیں، کہیں خنجر نال نہیں، جس گھوڑ دا سر گھوڑیاں دیاں سماں جدا کیتا ہے۔ اے دو سر قبلہ ایسے نیں جیہڑے ڈاہویں دے ڈینہہ کوں جدا ہوئے، بے ستر سر آل محمد دے، شہداء دے۔ 11 محرم والی دیہاڑ کوں ظالماں جدا کیتے۔ بھرا دا سر اوں ویلے جدا کیتا جداں بھین وین پئی کریندی ہئی۔ پتر دا سر اوں ویلے جدا کیتا جداں ماں وین پئی کریندی ہئی۔ غربت آل محمد دی قسم، اللہ جانے میں کیویں پڑھنا ہے، تساں کیویں سننا ہے۔ علی اکبر دا سر انہاں ظالماں اوں ویلے جدا کیتا جداں سین ام لیلیٰ جھولی چ پائی بیٹھی ہئی۔ بی بی ہکل مار کے ودی آہندی ہے، او میرا سوہنا بچڑا، تیری شادی دے دیہاڑے آئے نیں۔ بی بی ہکل مار کے ودی آہندی ہے، تیرے تے سہرے پاون دے دیہاڑے آئے نیں۔ اللہ جانے کیہو جیہے مسلمان ہن جنہاں محمد دی شکل حیا نہیں کیتا۔ غربت علی دی قسم ہے، سارے سر جدا ہو گئے نیں۔ حکیم بن طفیل دی آواز ہوندی ہے، کون ہے جیہڑا غازی دا سر گھن آوے؟ اک ظالم دی آواز ہوندی ہے، میں کلا نہ ویندا، میرے نال 10,000 فوجیاں دا دستہ ہووے، 5000 سجے پاسیوں ہووے، 5000 کھبے پاسیوں ہووے، وت میں غازی دی میت تے وینا۔ جیہڑے ویلے ظالم 10,000 فوجیاں دا دستہ نال لے کے عباس دی میت دے پاسے ٹر پیا اے، سجے پاسیوں شمر دی آواز ہوندی ہے، رک جا، کلا نہ جا، میں وی تیرے نال وینا۔ ظالم دی آواز ہوندی ہے، میں رکدا، توں اپنی تیاری چا کر۔ ممبر دی عظمت دی قسم ہے، شمر کمینے تلوار نہیں چائی، نیزہ نہیں چایا۔ صاحب ریاض القدس فرمیندے نیں، اک ہتھ چ مظلوم حسین دا سر چایا ہے سو، بیعت وچ کمینے بی بی زینب دی چادر چائی، اس پاسے آ گئے جتھاں غازی عباس دی میت آئی۔ جیہڑے ویلے غازی مولا دی میت آئے، قیامت دا منظر اے، سکینہ چاچے دا سر جھولی چ پائی بیٹھی اے۔ ہکل مار کے ودی آہندی اے، چاچا اکھیں بال، میں تماچے جھلیندی رہی آں۔ چاچا، تیرے ٹر جاون دے بعد شمر مینوں تماچے مریندا رہیا اے، میری پھپھی زینب دی چادر لٹی گئی اے۔ او اس علاقے دے نرم دل شیعہ، میں پڑھدا نہ مر ونجاں، تساں سندے نہ مر ونجو۔ اوں ویلے شمر نے زین چھوڑی اے، جلدی دے نال غازی دی میت تے جانا اے۔ ہکل مار کے، عباس اکھیں بال، اوہ حسین جیہدی نعلین جوڑیندا رہیا اے۔ ظالماں دے اوہنوں زینب دی چادر گھن آیا جیہدے پردے بنھیندا رہیا۔ غربت آل محمد دی قسم اے، جیہڑے ویلے کمینے غازی دی لاش دے چفیریوں چکر لایا، ستواں چکر پیا لیندا ای۔ مولا غازی دی لاش اٹھی اے، ول زمین تے جانی اے، ول اٹھی اے، ول زمین تے جانی اے۔ ام البنین دے بچڑے زہرا دے چن دے نال کئی گل کیتی اے۔ غازی اچا وین کر کے آہدا اے، پیا جان کے لنگھدا اے، او میری لاش دے کولوں تیرا قاتل سر نوں چا کے، او میں کیا آکھاں، میکوں آپ سمایا ای وو، میرے قیمتی پر کٹوا کے۔ غازی اچا وین کر کے آہدا اے، حد مک گئی اے، پیا شمر آہدا اے، تیریاں زلفاں وچ ہتھ پا کے، اوئے اساں جت لئی اے جنگ، ہائے او کربل دی وو، زینب دی نسل مکا کے۔ سکینہ رو رو کے ودی آہندی اے، چاچا اکھیں بال، مینوں بہت سارے ارمان ہن، پر اک ارمان تیری میت تے بیان کرنا اے۔ غازی دی آواز ہوندی اے، سکینہ کیہڑا ارمان؟ بی بی اچا وین کر کے آہندی اے، چاچا اکھیں بال، میرا قاسم کٹھیا میں نہیں سنیندی، میرا اکبر مارا گیا میں نہیں سنیندی، میرے بابے دے گل تے 13 ضرباں چل گئیاں نیں، میں نہیں سنیندی۔ چاچا تیرے بازو قلم ہونے، بہوں ارمان اے، ہر دکھ کولوں مینوں وڈا ارمان اے، میں قبر چ رونا اے، میں محشر چ رونا اے، میں اللہ دی عدالت چ رونا اے۔ غازی دی آواز ہوندی اے، سکینہ کیہڑا ارمان؟ بی بی اچا وین کر کے آہدی، اکھیں بال، تیرے اکبر دی جاگیر دے وچ۔ مصائب آل محمد۔